یہ آپ دی شان ہے زہد نال اینا زہد ہے بعض اوقات سارے دا سارا مال اللہ دے راہ تے تقسیم کر دیتا ہے کدے ادھا ادھا تقسیم کر دیتا ہے ایک بندے نے عرض کی لجپال آؤ جڑا بھی منگن واسطے آندا کسے نو خالی نہیں موڑ دے سارا مال اللہ دے راہ تے دے چھڑ دے جو آپ نے جواباً فرمایا او بیلیا رب کولوں میں منگنا وا تے رب مینوں عطا کرن دی عادت پا چھڈی ہے تے میرے کولوں جڑا منگدا ہے میں دیون دی عادت پا لئی ہے میں جدوں بھی رب کولوں منگنا میرا رب مینوں کدے خالی نہیں موڑدا انہیں مینوں دیون دی عادت پا چھڈی ہے میں ورتاون دی عادت پا لئی ہے اس واسطے امام پاک لگ رہے سن ایک بندہ اللہ دی بارگاہ دے اندر دعا کر رہا سی اے مولا کریم 10,000 درہم عطا فرما دے امام حسن نے سنیا سن کے گھر دے اندر گئے نے 10,000 درہم انہوں عطا کر دیتے نے فرمایا اللہ رب کولوں منگیا ہی رب نے مینوں تیرا وسیلہ بنا دیتا ہے تو رب کولوں منگیا تو رب نے تینوں میرا وسیلہ بنایا لے رب دیندا ہے پر ایویں کسی دے وسیلے نال دینا ہے غور کرنا ہے اللہ تے بھروسہ امام پاک کہنے کرتے سن رب دی رضا تے ناراضی رہندے سن حضرت ابو ذر غفاری فرماندے سن میں امیری نالو غریبی نو پسند کرنا صحت نالو بیماری نو پسند کرنا لوگاں نے ابو ذر غفاری دا فرمان امام حسن نو سنایا امام حسن نے فرمایا حضور دا یار ابو ذر غفاری درست کہندا ہے لیکن میں کہنا وا میں تا اللہ دی قضا تے قدرت راضی رہنا وا جویں او راضی اوویں میں راضی رہنا وا جویں او راضی میں اوویں میں یہ نہیں آکھاں گا مولا اے چیز اچھی ہے تے اے چیز جویں میرے رب تو راضی ہے میں تیری قضا قدرت اوویں دوواں کماں تے راضی ہاں ہاں جی ایویں اللہ تے توکل تے رب دی رضا تے امام پاک راضی رہندے سن ہن غور کرنا ہے آپ دے کارنامے مولا مشکل کشا مورخین لکھدے نے علی پاک دا سر مبارک شہر کوفہ دی مسجد 18 رمضان 40 ہجری دے اندر عبد الرحمن ابن ملجم مولا علی نو شہید کرتا ہے امام حسن پاک نے حضور دی امت نو سنبھالیا ہے تو جدو ویکھیا ہے حضور دی امت دے اندر خون ریزی ہوے گی قتل و غارت ہوے گی امت آپس دے اندر لڑے گی اس وقت خلافت سیدنا امیر معاویہ دے نال سلو کر کے انہاں نے سپرد کر کے دسیا ہے سانو نانے دی امت بڑی پیاری ہے نانے دی امت اج کئی حضرت امیر معاویہ تے اعتراض کرتے ہیں میں کہ ظالم امیر معاویہ او نے جنہاں نو حسن پاک نے ہتھاں نال خلافت دتی ہے جنہوں حسن پاک منن تو اعتراض کریں کسی دا پتر غلط ہو جاوے تو باپ کوئی ضروری نہیں کہ باپ ہی غلط ہوئے گا مثال دے طور تے نوح علیہ السلام اللہ دے نبی نے تو پتر جڑا ہے کافر ہے جی نوح علیہ السلام دا پتر کافر ہون دے نال نوح علیہ السلام دی عزت دے اندر فرق نہیں آیا تیار دے غلام نے نالے خدمت گزار نے ان غور کرنا ہے مولا علی پاک نو 40 ہجری دے اندر 21 رمضان مبارک جمعہ والے دن دے اندر دفن کیتا جاندا ہے تے کوفے والے لوگ جنہیں میں تانوں پہلے کئی بار عرض کیتی ہے دل کجاؤ زبان کجاؤ اتو دے ہور وچ دے ہور باپ نال بھی ظلم کیتا ہے امام حسن نال بھی ظلم کیتا ہے امام حسین نال بھی ظلم کیتا ہے جڑے امام بڑا امام سن اکثر انہاں نال بھی اپنی اپنی جگہ تے زہر دے کے ظلم کیتا گیا ہے لیکن اے امام انہیں دیندار سن اپنی جانہ واریاں نے شہادت دیتی ہے اللہ دے راہ تے قربان ہوئے نے پر حق تے ہمیشہ قائم رہنے